السلام علیکم مساء الخیر للجمیع یا رب اجعل حیاتهم حضرت بلال رضی اللہ تعالیٰ نو بکریاں چران واسطے بکریاں دا ریوڑ لے کے باہر نکلے بستی تو پہاڑاں وال چلے گئے. میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم چل دے اس سے پاسے وال نکلے جدر بلال بکریاں لے کے گئے. سیانے آندے نے دن ہون پدرے تے پجے اگن موٹ جدوں کسے دی سمر نہیں ہوئے اللہ کئی راہ بکھا چھڑ کئی بانے بن جاندے جدوں بڑھنی ہوئے سمر نہیں ہوئے. میرے آقا علیہ السلام ادھر گئے. سرکار آقا علیہ السلام نو پیاس لگ گئی. میرے آقا علیہ السلام کو پانی تے موجود کوئی نہیں سی. آپ نے ویکھیا پیا او کالے رنگ دا ایک غلام ہے بکریاں پیا چاردا ہے. اونوں کہنا وا پے جے تو آکھیں تے تیری بکری چو لواں تے چلو دودھ پی کے پیاس بجھا لینے. میرے آقا علیہ السلام دے کول گئے جا کے آکھیا بھائی تیری بکری کو دودھ دیندی ہے؟ انہوں نے آکھیا جی اینیاں بکریاں وچوں کوئی بھی دودھ نہیں دیندی ساریاں پچھڑ نے کسے دے تھانا وچ دودھ ہے نہیں. میرے آقا علیہ السلام نے فرمایا تو کہہ نہ پہ چولو اگلا کام میرا ہے. تو اجازت دے نا بکریاں تیریاں نہیں. جے تو اجازت دیویں گا تے میں بکری چولاں گا مینوں لگی ہے پیاس تے جے تو آکھے تے میں بکری دا دودھ چولا ماں کہن لگا جی دودھ ہے ہی کوئی نہ کسے دے تھڑا ہے تے چونا تساں کی ہے. آپ نے فرمایا تو کہہ نا بھئی چولو اگلا کام میرا ہے. انہیں آکھیا چلو میں کہہ دینا میرے کہن نال کیڑا فرق پیندا ہے جدوں دودھ ہے ہی نہیں تے پھر آپ ہی پتہ لگ جانا. بلال کہن لگے جی ٹھیک ہے جویں تہاڈی مرضی ہوے اونج کر لو میری طرفوں تانوں اجازت ہے. ہن بلال ویکھدا ہے میرے آقا نے ایک بکری نو پھڑیا. سرکار نے بکری دے تھنا نو ہاتھ لایا. او بکری جن نے دودھ بالکل خشک کیتا ہویا سکا گئی ہے. میرے آقا دے ہاتھ لگن نال او دے تھنا وچ دودھ آ گیا. بلال دے دل وچ مصطفیٰ دے پیار دی کسک لگی. تے میں تے ہن چڑی اڑدی ویکھ لئیے یہ دل وچ خیال رہا لیکن پورا گرویدہ نہیں ہویا ادھر. توجہ پورا گرویدہ نہیں ہویا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دودھ پی کے واپس آ گئے. حضرت بلال دے دل وچ کسک سے لگی سی نا جس ویلے آئے واپس. امیہ کہن لگا کچھ دنوں تو بعد گل سن بلال آج تو بعد تیری ڈیوٹی ہے وے تو چکی چلانی کرنی دانے پیا کر میں دانے تینوں بھیج دیاں کراں گا تیرا کام ہے چکی چلانا. حضرت بلال نے کہا ٹھیک ہے تو مالک ہے جویں تو آکھنا میں اونجے ہی کرنا ہے. جناب چکی چلاندا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک دن اودی حویلی امیہ دی حویلی دے کولوں دی سامنے اودی گزر ہویا. میرے آقا علیہ السلام دے کان وچ کراہنے دی آواز پئی. کراہنا آندے نے جویں کسے بندے نو بخار چڑھیا ہوے تکلیف ہو جائے تے کر دینا ہائے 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 دی آوازاں نکلدیاں. میرے آقا علیہ السلام جدوں امیہ دی حویلی تے دروازے دے سامنے آئے نا سرکار دے کنا وچ ہائے ہائے دی آواز آئی. میرے آقا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے آقا علیہ الصلوۃ والسلام کولوں رہا نہیں گیا. پتہ بھی سی دشمن دی حویلی ہے دشمن دا مکان ہے پر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دشمن ول نہیں ویکھیا اس ول ویکھیا جدے کراہنے دی آواز مصطفیٰ دے کنا وچ آئی. میرے آقا اندر چلے گئے ویکھیا کہ کالے رنگ دا غلام جڑا چکی دے پوڑ دی کلی نال سر لا کے تے کراندا پیا. میرے آقا علیہ السلام کول گئے جا کے متھے تے ہاتھ رکھیا بڑا تیز بخار. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مسدیاں کیتا او دا سر اپنی گود وچ رکھیا. وجہ ہے او دا سر اپنی گود وچ رکھیا. سنیو غور کرو میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے غلام دا سر اپنی گودی وچ رکھیا متھے تے ہاتھ رکھیا. بخار بڑا تیز ہے. میرے آقا فرماندے نے ہوئے غلام تینوں تے بخار بڑا تیز آندا کراں کی آقا نے ڈیوٹی لائی ہوئی ہے دانے تو پیڑے لے
ہن میری ڈیوٹی لگ گئی ہے میں آقا دے حکم نو کیویں ٹال سکنا میرے آقا فرماندے نے اتنا تیز بخار ہے تے دانے کیویں تو پیے گا آٹا کیویں پیے گا چکی کیویں چلائے گا آندا آقا دا حکم تے مننا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سر گودی چلے آئے حضرات دی وقار او بولیا کہندا پانی میرے آقا علیہ الصلوۃ والسلام اٹھے آپ نے اپنے ہاتھ نال کٹورا پکڑیا اوتھوں کھڑے وچوں پانی پایا بلال دے کول آئے بلال دے منہ کٹورا لایا بلال نے پانی پیتا ہے اکھاں کھول کے مصطفیٰ دے چہرے تے لا دتیاں دل وچ خیال کردا اے اوہی جڑا اوتھے ملیا سی حضرات دی وقار توجہ کرو نا تے پوچھیا نہیں کون اے کون ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پانی پیا آندا ہے میرے آقا فرماندے ہن چکی کیویں چلائے گا آندا جی میرا آقا بڑا ظلم کردا ہے اج 1 کلو اج 1 من دانے آئے نے کل ڈبل آ جانے نے اگلے دن 4 گنا آ جانے دن بدلے جاندے نے دانے زیادہ ہوئی جاندے نے ہن میں چکی کیویں چلاواں میرے آقا فرماندے نے تینوں گھبران دی لوڑ نہیں تو فکر نہ کر آج تیری جگہ تے چکی میں چلاواں گا تو آرام کر چکی میں چلاواں گا بلال بولے عرض کر دے سونیا آج تے تسی چلا جاؤ گے پر جے بخار کل بھی نہ اتریا تے کل کون چلائے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلام تینوں فکر دی لوڑ نہیں اجلے دن تیرا بخار نہیں اتردا تو آرام کرے گا میں آیا کراں گا چکی چلا جایا کراں تیری جگہ تے دانے میں پی جایا کراں گا آٹا میں پیاں گا تینوں فکر دی لوڑ بولو تینوں گھبرانے دی لوڑ تینوں فکر کرنے دی لوڑ نہیں چکی میں آ کے چلا جایا کراں گا حضرات دی وقار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے بلال نو لٹایا او دے سامنے بیٹھ کے چکی چلا رہے نے تے بلال دے دل وچ خیال آیا او میاں تیرا آقا ہے اونے پیسے دے کے خریدیا ہوا ہے پر اجے تے او کسے نو محبوب تے نہیں بنایا اے جڑا تیری تھان تے آ کے چکی پیا چلاندا ہے اے سونا بھی رج کے جڈی سونی صورت اوڈی سونی سیرت اے دئی غلام بن جا او تیرا جسمانی آقا تیرے کو کام لیندا پر دل دا آقا ہی نہیں بنا اے تیرے دل دا آقا حضرات دی وقار توجہ کرو دل وچ کسک پیدا ہو گئی محبت جاگ گئی پیار نے جنم لے لیا عشق مصطفیٰ دی شمع روشن ہو گئی حضرات دی وقار جدوں شمع روشن ہو گئی حضرات دی وقار ان زبان تے احد احد کلمے زبان تے احد احد پکار دے میرے آقا دا نام لیندا ہے ادھروں عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دا کلمہ پڑھن والے جدوں سرکار دا نام لیندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا اے غلام جدوں سرکار دا نام لیندا ہے بلکہ حضرت عمار بن یاسر ہی نام نہیں لیندے بلکہ حضرت عمار بن یاسر دے پتر آ جاندے جدوں بازار وچ نکل دے نے سرکار دا نام لیندے نے جدوں کوئی ڈکدا نا نا لیا کرو آندے چپ کر جو اے سونے دا نام لیندیاں سینے ٹھنڈ پے جاندی حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آقا دا نام نہیں دینے حضرت دی وقار امیہ بن خلف تے سردار اکٹھے ہو گئے او حضرت عمار نو لٹایا لٹا کے بلال نو بلایا بلال نو بلا کے چابک پکڑا کے فرمایا اے بلال اے چابک ہاتھ کر لے انہوں 10 دے غلامی کدا نہ ہے انہوں 10 غلام کون ہے انہوں 10 غلامی کمیں کری دیئے بلال نے کوڑا پھڑ لیا امیہ کہتا مار بلال نہیں مار
دے چپ کر کے کھلوتے ہوئے وہ کہتا مارتا کیوں نہیں بلال چپ کر کے کھلوتے ہوئے عمار دے چہرے ول ویکھی جاندے نے حضرت دی وقار حضرت عمار جان گئے بلال بھی اسے دیاں زلفاں دا قیدی ہے جدا میں کلمہ پڑھیا ہویا اے ماردا اسے واسطے ہی نہیں اذیت اسے واسطے نہیں دیتا او دیاں زلفاں دا یہ قیدی ہے حضرت عمار کہنے لگے بلال مار بلال نے سر ہلایا عمار نہیں مارنا او بلال جے تو مینوں نہ مارے گا ادا تینوں مارنا ہے بلال نے چابک سٹ دیتی اکھاں وچ اچھرو آ گئے فرمایا عمار بن یاسر اے جسم وچ جڑی جان ہے اے جان تے جا سکدی ہے محمد دا دتا ایمان نہیں جا سکدا اے جان جا سکدی ہے پر مصطفیٰ دا دیتا ایمان نہیں جا سکتا میں تین کیوں مارا کوڑا سٹیا باہر نکل گئے امیہ نو بڑا غصہ چڑھیا انہوں نے کہا اچھا سانو پتہ لگ گیا ہے یہ بھی ہو دائی کلمہ پڑھ دے یہ بھی ہو دائی کلمہ پڑھ دے جنہیں عمار بن یاسر پڑھ دے حضرات دی وقار توجہ کرو میرے آقا علیہ السلام دی محبت کرنے والے دے اوکھے ویلے آگئے امیہ نے آکھنا ہوئے تپ دی ریت لٹا دیو کوڑے تپا کہ حضرت بلال نو تے لٹایا جاندے حضرات دی وقار توجہ کرو تے بلال دی زبان تے احد احد کلمے آ جاندے میرے آقا دا نام بار بار آ جاندے امیہ کہندا بلال اے دا نام دل وچ لے لیا کر زبان تے نہ لے آیا کر اے دا نام دل وچ لے لیا کر زبان تے نہ لیا کر جدوں تو زبان تے لیاونا نا اے دا نام تے سانو پتہ نہیں کی ہوندا ہے تینوں اسی اذیت بھی اسے واسطے دینے اے دا نام چھڈ حضرت بلال نے عشق دیاں اگاں او عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں حضرت بلال نو مار پیندی ہے تپ دیاں ریتاں تے لٹایا جاندا تپ دے کولیاں تے لٹایا جاندا چربی پگھلائی جا رہی حضرت بلال دی زبان تے میرے آقا دا نام آ گیا حضرات دی وقار توجہ کرو حضرت بلال نو اندر ڈک دتا جاندا ڈکڑی کیتے بن دتا جاندا عاشق و نبی نال پیار کرن والے ہو حضرت بلال ڈکڑی کیتے لائے ہوئے او دانا آوندا ہے کوڑے ماردا ہے واپس چلا جاندا کوڑے ماردا واپس چلا جاندا میرے آقا علیہ السلام دے غلام حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بازار تھڑی گزر رہے نے آپ نے ویکھیا غلام نو مار پیندی پئی ہے غلام نو مار پیندی ہے پر آقا دا نام زبان تو نہیں جاندا محمد محمد پکار دے احد احد کلمے جپ دے میرے آقا دی بارگاہ غلام پہنچے عرض کردے سونیا تیرا ایک غلام ہے کالے رنگ دا غلام ہے جنوں مار دے پیندی ہے تپ دے کولیاں تے لٹایا گیا ہے تپ دیاں ریتاں تے لٹایا گیا ہے او دے گلے وچ توق پا کے چھوٹے چھوٹے بچے میں جناب والا بازاراں وچ گھسیٹ رہے پر سونیا تیرا نام زبان تے آیا ہویا تیرا نام لیندا ہے آقا دے حکم ہوے اونوں لے کے آ جاواں میرا دل نہیں کردا اودی غلامی وچ رہے میرے آقا جیب وچ ہاتھ پایا پیسے کڈے میرے آقا فرمایا اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کچھ پیسے میں دے لاواں کچھ کولوں پا کے میرا بلال لے کے آ کچھ پیسے میں دے دینا کچھ کولوں پا غلام میرے نو لے کے آ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہاتھ جوڑے عرض کیتی حضور میں بھی تے تہاڈا غلام ہی ہاں آقا میں بھی تے تہاڈا غلام ہی ہاں نا اج ابو بکر نو پاویں وکنا پے جائے پر تیرا بلال ضرور آئے گا
ابو بکر پاویں وک جائے پر تیرا غلام بلال ضرور آئے گا. حضرات نیوردار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال سونا غلام لے لیا. تاریخ ابن خلدون والے لکھ دین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں امیہ کو گئے امیہ نو جا کے آکھیا بلال مینوں دے دے. انہاں کہا جے لینا چاہنا حضرت ابو بکر فرماندے نے کیوں نہیں اذیتاں دینا کیوں نہ مارنا کیوں نہیں اذیتاں دینا کوڑے مارنا تپدیاں ریتاں تے لٹانا. انہیں آکھیا جے تینوں ایڈا ترس ہوندا ہے میرے کولوں خرید کے لے جا. حضرت ابو بکر فرماندے نے بول کتنی قیمت لے رہی ہے. انہیں 100 گنا زیادہ قیمت دس دیتی. میرے آقا دے غلام نے اوہ نہیں کیتی نہ نہیں کیتی. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام نے قیمت کٹی او دے ہاتھ وچ پھڑائی. فرمایا جنی تو منگی ہے اوے کوڈ کر لے او نہیں پیسے دے کے گھٹتے نہیں گنو نہیں جنی انہیں قیمت منگی حضرت ابو بکر نے انہیں پیسے پڑھائے. نال ایک چٹا غلام سی فرمایا غلام بھی لے لے قیمت بھی لے لے پر بلال دے دے بلال دے دے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سودا کرنے تو بعد اس کمرے وچ گئے جتھے بلال رضی اللہ تعالیٰ عنہ ٹنگیا ہویا تے انہاں دے دل وچ خیال آیا مارن والا آ گیا اذیتاں دین والا آ گیا کوڑے مارن والا آ گیا. آپ اندر داخل ہوئے. بلال کہندا مار تے اپنا کام کرتے جا ہن کھلوتا کیوں ہے چابک کیوں نہیں ماردا. حضرت ابو بکر بولے او بلال تینوں مبارک ہوے اج مارن والا نہیں چھڑان والا آ گیا. مارن والا نہیں آیا آج چھڑان والا آ گیا ہے. حضرات دی وقت جدو بلال نو ٹکٹی تو لایا تے بلال عرض کردا ہے ابو بکر کتے ہو گئے ہوئے او دی غلامی چو چھڑا کے اپنی غلامی وچ نہ لے جائی. حضرت ابو بکر بولے بلال تینوں مبارک ہوے اج تو نگاہ مصطفیٰ وچ فٹ آ گیا ہے. آج تو نگاہ مصطفیٰ وچ فٹ آ گیا تینوں مبارک ہوئے. حضرت بلال رضی اللہ تعالیٰ نو رون لگ پے اکھاں وچ اتھرو آ گئے اکھاں وچ اتھرو آ گئے. حضرت ابو بکر فرماندے نے خوشی دا موقع تو رونا پیا کیوں رونا ہے؟ کہندا میں رونا تے اس واسطے میرا رنگ ویکھ او سونا ویکھ میرے کڈے چنگے مقدر نے میں سرکار دی نظر وچ فٹ آ گیا. پیر باو رحمت اللہ علیہ فرماندے نے میں کو جی میں کو جی میرا دل بر سونا تے میں کی کرے سنو پاواں گڑ پلے تے میں کی کری یار مناواں ویڑے میرے وڑدا میں لکھ وسیلے پاواں ہمیشہ رہسی بہو کتے روتی نہ مر جاواں who